ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. حمد و ثنا کبریائی بڑائی اس خالق کائنات اللہ احکم الحاکمین واسطے ہے جس خالق و مالک نے اس پوری کائنات دا نظام خدا پیدا فرمائے، لا تعداد اور بے شمار درود و سلام سرور کائنات سردار انبیاء احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے. حضرات تسا دوستان دی بڑی ہمت ہے کہ گرمی دے اس موسم دے اندر بڑی کثیر تعداد نال بڑے دیر تو اس مقام تے تسا تشریف فرماؤ. اللہ میری اور تسا حضرات دی اس حاضری نو قبول و منظور فرمائے. تھوڑا تھوڑا بول دے بھی رہا جے تاکہ میں نو پتہ لگے پہ کرسیاں تے بیٹھے بھی بندے بول دیں، نہیں تا کرسی جیڑی ہے نا یہ دماغ خراب کر دیں دی. اللہ کرے تہاڈا دماغ او ہو جیا نہ بن جائے جے ہو جیا اتلیا حکمرانہ دا بن گیا ہے. سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا تذکرہ
میں جس بات نو چھیڑن لگا ہاں، ساڈی دعوت ساڈا دعویٰ لوگ آندے نے کہ انہاں دا پیر کوئی نہیں. لوگ کی آندے نے؟ وہابیاں دا پیر کوئی نہیں. اے بے پیرے نے، اے بے مرشدے نے، انہاں دا مرشد ہی کوئی نہیں. حضرات جڑو جہا اللہ نے سانو مرشد عطا فرمائے، کائنات اندر ایہو جہا کسے کو مرشد ہی کوئی نہیں. اور میرے مرشد دا نام بھی بڑا سونا ہے، میرا مرشد آپ بھی بڑا سونا ہے. اور میرے مرشد جڑے کلام لے آئے نے وہ کلام بھی بڑی سونی، آپ بھی سونا، نام بھی سونا تے کلام بھی سونا. اور جتنی دیر تک دنیا تے رہنے ایسے ایسے سونے کام کر کے گئے کہ عرشہ والے نو بھی کہنا پیا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ زندگی گزارنی جے تے میرے سونے محمد وال ویکھ کے گزاریا جے. جی او دے وال ویکھ کے زندگی گزارو گے تے میں تانوں جنت دیاں باغیچیاں دا مالک بنا دیواں گا. اللہ سانو اوہو جی زندگی گزارن دی توفیق عطا فرمائے. تسی بھی ٹلے ٹلے ہو تے میں بھی ٹلا ٹلا ہی چلنا جے. نعرہ تکبیر، پتہ لگ گیا میں نے تھوڑا. ہاں اللہ اللہ، رب جڑا نا رب وہ اپنے نبیاں نو بلایا بلاندا ہے، ڈیوٹیاں لگاندا ہے. ایک نبی دی اس نے ڈیوٹی لگائی کہ تو جا کے فرعون نو میری توحید دا اعلان کرنا ہے. جس نے توحید دی اعلان دی باری آئی، پیغمبر دی ڈیوٹی لگی، او عرض گزار ہوئے کہ عرشاں والے ربا جان نو انکار کوئی نہیں، لیکن آ میریاں کچھ عرضاں نے درخواستاں نے انہاں نو قبول فرما لو. فرمایا میرے موسیٰ کلیم کیڑیاں تیریاں درخواستاں؟ فرمایا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون اخی اشدد بہ ازری واشرکہ فی امری کئی نسبحک کثیرا. اللہ میریاں درخواستاں نے کہ اللہ میرا سینہ کھول دے، اللہ میرا سینہ کھول دے، اللہ میرا سینہ کھول دے. وَيَسِّرْ لِي أَمْرِي، اللہ توحید سنانا بڑا اوکھا کام ہے. اللہ عام بندے نو تیرا پیغام سنانا بڑا ہی مشکل کام ہے. اللہ لوکی توحید سن دے نے، لوکی وٹے مارن لگ پیندے نے، اللہ طرح طرح دیاں تکلیفاں دین دے نے. اللہ تا عام بندیاں دی گل ہے، لیکن تسا میریاں ڈیوٹیاں لائیاں نے کہ فرعون نو توحید دا اعلان دا سنانا ہے. اللہ ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اللہ میری زبان دی لکنت نو دور کر دے وہ، تاکہ جدو میں جاواں تہاڈا اعلان سناواں میری توحید میں توحید دا انہوں درس دیواں، انہوں اگو سمجھ بھی آ جائے. اللہ جدے کول چلے
وہ تو بڑا ہی شاطر ہے تے بڑا ہی متکبر ہے اللہ میرے نال میرے پرا ہارون نو شریک کار کر دے میرا ساتھی بنا دے میرا وزیر بنا دے ایک دو ہواں گے دوویں مشورہ کر کے تے انہوں توحید دا اعلان سناواں گے اللہ نے قبول فرما لیا اللہ نے قبول فرما لیا تے جدو تیرے میرے پیر محمد دی واری آئی صلی اللہ علیہ وآلہ وسلم عرشہ والا اعلان فرما رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فرمایا سونے محمد انہیں تا درخواستاں کی تیاں سن تینوں درخواست کرن دی لوڑی کوئی نہیں میں تیرا سینہ آپ کھول چھڑے ہے میں تیرا کام آسان کر چھڑے ہے میں تیرا ذکر بھی بڑا ہی بلند و بالا کر چھڑے ہے یہ میرے تیرے پیر محمد دیواری آئی پورا قرآن پڑھ کے ویکھ لو اور پوری میرے پیغمبر دی سیرت تے ذرا غور فرما لو میرے نبی دے اینے انوکھے کام ہوئے نے اس تو پہلے کسے نبی تے رسول نال او انوکھے کام ہوئے ہی نہیں آنا جڑا میں تینو انوکھا جیا کام دسن لگا جناب موسیٰ کلیم اللہ نو حکم ہویا ہے فرمایا میرے موسیٰ کو تور پہاڑ تے آ جا میں تیرے نال گلاں کرنیاں چاہنا ہم کلام ہونا چاہنا اللہ اللہ موسیٰ کلیم اتھوں چل پیندے نے کچھ نال اپنی امت دے بندے چیدہ چیدہ لئی جاندے نے جس لے کو تور پہاڑ تے چڑھ جاندے نے اللہ دا اعلان آیا فرمایا وَلَمَّا جَاءَ موسیٰ لِمِیقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي وَلَكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ موسیٰ صَعِقًا فَلَمَّا أَفَاقَ قَالَ سُبْحَانَكَ تُبْتُ إِلَيْكَ وَأَنَا أَوَّلُ الْمُؤْمِنِينَ جناب موسیٰ کلیم اللہ رب نال گلاں کرن لگ پیندے نے جدو رب نال گلاں ہوندیاں پیاں ہون تے دل کردا ہے رب نال گلاں کردے ہی چلے جائیے رب نال ہم کلام ہوندے چلے جائیے اللہ نو عرضاں کردے نے عرشاں والے ربا میں تینوں ویکھنا چاہنا ہاں میں تیری زیارت کرنا چاہنا ہاں میں تینوں تکنا چاہنا ہاں اللہ فرماندے نے قال لن ترانی اے میرے کلیم اللہ تو میں نو ویکھ نہیں ہو سکدا میریاں زیارتاں نہیں ہو سکدیاں قال لن ترانی ولكن انظر الى الجبل فإن استقر مكانه فسوف ترانی فرمایا میرے کلیم اللہ جے تو کھڑے پے گیا یاد رکھنا آجڑا پہاڑ ویکھدا پیاں اس پہاڑ تے میں پورا رب نہیں آواں گا پورا رب نہیں اتراں گا ایک میرا جلوہ آئے گا ایک تجلی آئے گی اور ایک چمک آئے گی جے پہاڑ اپنی جگہ تے ٹھہر گیا تے تو میریاں زیارتاں کر لویں گا جے پہاڑ اپنی جگہ تے نہ ٹھہریا
پھر تو میریاں زیارتاں کر ہی نہیں ہو سکدا۔ اللہ فرماندے نے فلما تجلا ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صاعقا۔ اللہ فرما رہا ہے جس لئے میرا جلوہ ہے اس پہاڑ تے تجلی آئی، پہاڑ ریزہ ریزہ ہو جاندہ ہے تے جناب موسیٰ تے او دے ساتھی بے ہوش ہو جاندے نہیں۔ فلما افاقا قال سبحانکا تبت الیکا وانا اول المؤمنین۔ جس لے ہوش آیا ہے اللہ فرماندے نے سب تو پہلے جڑا او دا اعلان آیا ہے آندے نے سبحانکا اللہ تو پاک ہی پاک ہے، سبحانکا اللہ میں یہ چیز ویکھ نہیں ہو سکدا، اللہ تو پاک ہی پاک ہے۔ اور دنیا جہان والیو یہ تے موسیٰ کلیم اللہ سن جناب کو تور تے پہنچے نے رب نال ہم کلامیاں ہوئیاں تے جدو تیرے میرے پیر محمد دی واری آئی آؤ نا دنیا والیو لوکی آندے نے ہوئے پانی پیے پن کے تے پیر پھڑیے چن کے اساں تا پیر چن کے پھڑے آئے اللہ اللہ اے ہو جیاں خصوصیتاں والا اے ہو جا پیار تے محبتاں والا اے ہو جی رحمت للعالمین والا اے ہو جا حسن و جمال والا کائنات اندر آیا ہی کوئی نہیں، اوے آوے آکی میں اللہ نے ہور بنایا ہی کوئی نہیں۔ میرے تیرے نبی دیاں واریاں آئیاں ارے انہوں کو تور تے نہیں بلایا، اللہ کی فرما رہا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ فرماندے نے پاک ہے او ذات جیڑی اپنے بندے نو لے گئی، اور پاک ہے او ذات قرآن پاک دے اندر غور کریے نا جس جس مقام تے لفظ سبحان آیا ہے اوتھے بڑا انوکھا جیا کام ہویا ہے، بڑیاں انوکھیاں گلاں ہوئیاں۔ اللہ فرماندے نے ایک مقام تے ایک بندہ ٹریا جاندا ہے کشتی دی اندر بیٹھ جاندا ہے تے کشتی دی اندر بیٹھن تو بعد جناب کشتی کمل کیری دی اندر آ جاندی ہے تے او جڑا ملا ہے نا کشتی دا وہ آندہ ہے کہ جناب میرا تجربہ ہے کہ جدوں کوئی اپنے مالک دی اجازت تو بغیر میری کشتی وچ بیٹھ جاندہ ہے او تو میری کشتی نحالاں وچ پہنچ جاندی ہے۔ اللہ اللہ قرآن اندازی ہندی ہندی جناب یونس پیغمبر تے چلی جاندی ہے، جناب یونس پیغمبر اپنے رب دیاں اجازتاں تو بغیر آ جاندے نہیں تے پھر جناب کی آندے انہاں دا فیصلہ ہویا اے بابا جی اینی ساری کشتی والیاں بچ جاون گئی تسی جناب اس پانی دی اندر چھلانگ لگا دے وہ بابا جی چھلانگ لگا لگ پیندے نے عرشاں والے نے اگے انتظام کر چھڑیا ہے مچھلی بہت بڑی ہے انہیں منہ کھولیا ہویا ہے تے اللہ دا حکم ہویا ہے اے مچھلی میرا ایک مہمان تیرے کو لا رہی ہے اس مہمان دیاں مہمان نوازیاں تے کرینا انہوں دکھ تے تکلیف نہیں پہنچنی چاہی دی او مچھلی کا دیئے پورا کوٹھا ہی ہے اتنا مرا منہ کھولیا ہے جناب یونس پیغمبر مچھلی دے پیٹ اندر چلے جان دے نہیں تے مچھلی جیڑی ہے انہوں حکم ہویا ہے پانی دیاں تہاں تک چلی جام پہاں تہاں تک
پہنچ جاندی ہے تے اوتھے بھی اللہ والا پکاردا پیا ہے رب والا بلاندا پیا ہے اللہ والے بلاندے نے تے صرف اللہ نو ہی بلاندے نے رب والے پکار دے نے تے صرف رب نو ہی پکار دے نے اللہ والے آوازاں دیندے نہیں تے صرف اللہ نو ہی آوازاں دیندے نہیں اس ویلے بھی آوازاں دتیاں فرماندے نے وَالظَّنُّونَ 17واں سپارہ وَالظَّنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ فرما دے نے پھر انہاں نے بہت سارے اندھیریاں چو بلایا ہے راتاں دا اندھیرا ارے مچھلی دے پیٹ دا اندھیرا پانیاں دا اندھیرا بہت سارے اندھیریاں چو بلایا ہے تے کنوں بلایا ہے فنادا فی الظلمات اللہ الہ الا انتا اے عرشاں والے ربا تو ہی تو ہے تیرے سوا ہے کوئی نہیں اللہ سبحانکا اللہ تو پاک ہی پاک ہے تے اللہ میریاں حالتاں کے ہو جائیاں نے انی کنتو من الظالمین اللہ اللہ تے تھے کی فرمایا فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی پاک ہے او ذات رجب دا مہینہ ہے اس رجب دے مہینے دی اندر میرے آقا دے نال اے واقعہ آیا اللہ اللہ سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام اللہ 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 فرما دے نے پاک ہے او ذات جیڑی اپنے بندے نو لے گئی راتوں رات لے گئی ارے مسجد حرام تو شروع سفر ہویا مسجد اقصی تک پہنچے نہیں اللہ جی ایک کیوں پہنچے نہیں فرمایا اللہ زی بارکنا حولہو لنور یہو من آیاتنا انہو هو السمیع البصیر نات بخان لگ گئے انہاں دے اردہ گرد رب دیاں بڑیاں نشانیاں نہیں رحمتاں تے برکتاں نہیں اللہ اللہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے حبیب کی فرما رہے فرما دینے میں رات ام ہانی دے کر لیٹیا ہویا سام اپنے چچا زاد ہمشیرہ دے کر لیٹیا ہویا سام علی مرتضیٰ دی پہن دے کر لیٹیا ہویا سام ابو طالب دی بیٹی ام ہانی دے کر لیٹیا ہویا سام میں عشاء دی اللہ دی عبادت کیتی ہے میں لیٹ جانا ہاں میرے کول دو آون والے آئے نے بڑے سونے سونے فرشتے نے انہاں آکے آکے ہوا اے او ہوئیے جنہوں سانو حکم ہویا ہے کہ لے کے آؤ تو جاندہ ہاں او ہوئیے اہیتا ستا بھی ہے دوسرا اندہ ہے کہ نانا جڑا نبی اندہ ہے اس جناب دل او دا نہیں ہو سویا کردہ او دیاں تا صرف اکھاں ہی ستیاں ہندیاں دل او دا جاگیا کردہ ہے دل نہیں ہو سویا کردہ فرما دینے پھر میں نو حرم دے اندر لے آندہ گیا ہے حرم دے نال بیت اللہ دے اندر جڑا حتیم دا علاقہ ہے اوتھے میں نو لٹا دیتا گیا ہے اللہ اللہ
اللہ پھر میرا سینہ چاک کر دیتا گیا ہے، تشتری دی اندر میرا دل رکھ دیتا گیا ہے، زمزم دے پانی نال تو دیتا گیا ہے، غصہ تے ناراضگیاں ختم کر دیتیاں گئیاں نہیں، پھر اوتھے ہی دل فٹ کر دیتا ہے، پھر میرے واسطے ایک سواری آ جاندی ہے، گدے تو تھوڑی جئی اچھی ہے، خرچر تو تھوڑی جئی نیوی ہے، مینوں حکم ہویا ہے عرش والے دا کہ آج میں تینوں بلایا ہے، آج رات دے تارے دس دینے، آج عرش سجایا جانا ہے، غاراں دے وچ روون والے نو مہمان بلایا جانا ہے۔ تے تسی سارے ماشاءاللہ تسی بھی زندہ باد ہے جی، ٹھنڈے ٹھنڈے ہی زندہ باد، اللہ اللہ۔ ہاں جناب، آقا فرما دے نے پھر میں نے سواری تے سوار کر لیا گیا، اور سواری جس لئے تھوڑی جی میں اتے سوار ہون لگا نا تے سواری تھوڑی جی کمبی، تے جناب جبرائیل فرما دے نے رک جا، آج تے او ہستی چڑھیے چڑھن لگیے جیڑی اس تو علاوہ کائنات اندر اللہ نے اور بنائی نہیں، یہ آج محمد تیرے تے سوار ہون لگا ہے، تے جس لئے جناب میں سوار ہو گیا، اس سواری دا جڑا قدم ہے جتھوں تک میری نظر پیندی ہے اوتھے جا کے اس دا پہلا قدم گردا پیا ہے، او دا نام ہے براق، براق برق وچوں بجلی دی طرح وہ سواری چل دی پئی۔ آج مسلمان نے وہ دا نقشہ کیویں جا بنایا ہے، کیوں بھائی؟ پچھلا تڑ جڑا ہے نا وہ گھوڑے دا، اگلا تڑ بے نظیر دا، اگلا تڑ عورت دا، پچھلا تڑ گھوڑے دا، اے براق سواری ہے محمد مصطفیٰ دی، انا للہ و انا الیہ راجعون۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدو مردان دی بیعت کر دے نا تے مردان دے نال اس طرح ہاتھ ملان دے، اس طرح بیعت تے صحابہ آکے رکھ رہے ہیں، اس واسطے ترشا مالے نے فرمایا سورہ فتح دے اندر، فرمایا سونیا نیچے تیرا ہاتھ ہے، اتے صحابہ دا ہاتھ ہے، پھر اوپر جڑا ہے نا میرا ہاتھ ہے، تواڈے ہتھاں دے اوپر کدا ہاتھ ہے؟ اللہ دا ہاتھ ہے جی۔ تے نبی جدو عورتاں دے نال بیعت کر دے تے آقا اس طرح کپڑا سٹ دین دے، عورتاں کپڑا پکڑ لیندیاں، ہاتھ نال ہاتھ نہیں ملان دے۔ میرا سونا محبوب ایڈا حسین و جمیل اور اینیا احتیاطاں برتے، آج مسلمانہ تو سواری محمد دا براق جڑا بنایا بڑا عجیب جہا بنایا گئے، کتھے گیا جناب؟ مسجد اقصی دے اندر پہنچے، اگے صفا بنیاں ہوئیں، مقتدیہ نے صفا تیار نے، امام دا انتظار ہے، تے امام دا انتظار ہو رہا ہے، امام آئے تے مسلح تے کھلو جائے، لوگوں جڑے مقتدی نے او ماجے ساجے نہیں، او عام بندے نہیں، وہ جڑے مقتدی نے وہ آدم پیغمبر تو لے کر کے جناب عیسیٰ تک رب نے جن نے نبی تے رسول پیجے نے اونا دیاں صفحہ بنیاں ہوئیاں، آکھے گا جی کیویں آ گئے، کیویں لے آئے، کیویں ہو سکتا ہے؟ میرے ویر میرے بھائی، جڑا میرے پیر محمد نو اسمانہ تے لے جا سکتا ہے وہ اونا نو زمین تے بھی لے آ سکتا ہے۔ صفحہ بنیاں ہوئیاں، ایک دوسرے وال ویکھی جا رہا ہے، آدم جی تسی اگے کھلو جاؤ، نوح نبی جی تسی اگے کھلو جاؤ، امام الانبیاء بن جاؤ، ایک دوسرے والے اشارے نے، ادھروں جناب محمد مصطفیٰ آ جاندے نے۔ اللہ اللہ لوگوں بات عقیدے دی ذرا سندا جا، عقیدے والی گل ہے یا اللہ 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 دے نبی تشریف لے آئے تے جناب جبرائیل نے بازو مبارک پکڑی ہے، مسلح تے کھڑا کر دیتا ہے، جس لئے مسلح تے کھڑا کیتا ہے، فرمایا سونیا جتے تسی ہو گے اوتھے کسے نبی تے رسول نو بھی اجازت نہیں کی اگے کھلو جائے۔
اور لوگوں دنیا والیوں پھر عقیدہ بن گیا جتھے نبی ہوئے اگے کوئی کھلو نہیں ہو سکدا، جتھے میرا آقا محمد ہوئے کسے نبی نو اگے کھلون دی اجازت نہیں۔ موسیٰ کلیم بھی اگے نہیں کھلو سکدے، ابراہیم خلیل بھی اگے نہیں کھلو سکدے، 1,24,000 یا کم و بیش نبی تے رسول اگے کھلو نہیں ہو سکدے۔ ہن ہے نبی ایتھے ہی ہے تے ماجا جیڑا چھال مار کے اگے کھلو جاندا۔ مولوی مراج دینا ہونے تا کیا ہے کہ نبی ایتھے نے آپ کیوں اگے کھلو گیا ہے؟ میرا تاکیدہ ہو جا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ نبی کولوے اچھی نہیں بولی دا، میرا پیر محمد کول ہووے اور رولا نہیں پائی دا، میرا پیر محمد کول ہووے اور اچھی نہیں بولی دا، سونا نبی کول ہووے اور بابا نہیں کری دی، میرا آقا کول ہووے بوبو نہیں کری دا، میرا پیر کول ہووے اور مسلح تے نہیں کھلوئی دا، میرا سونا محمد کول ہووے اپنے گل وچ آپ ہار نہیں ہو پائی دے۔ اللہ اللہ عقیدے دی بات عرض کردہ پیاں، عقیدہ ہو جیا بنا لے، اس دور دے صحابیاں دا عقیدہ بھی اے ہوئی ہے، آج دے دور دے وہابیاں دا عقیدہ بھی اے ہوئی ہے کہ نبی کولوے اچھی نہیں بولی دا، نبی کولوے اگے نہیں کھلوئی دا، نبی کولوے رولا نہیں ہو پائی دا۔ فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ اللہ تو میرے ویر میرے بھائی میرے محبوب پیغمبر فرما دینے پھر میں نو اسمان وال چڑھایا جا رہی ہے، اے ہو جی سیڑھی لے آن دیئے، او دا ایک پاسا جیڑا ہے ارے جناب سونے دا ہے، دوسرا پاسا چاندی دا ہے، او دا ایک پڑوا جیڑا ہے ایک سیڑھی سونے دیئے ایک سیڑھی چاندی دیئے۔ اب میرے آقا دیاں انیاں مہمان نوازیاں ہو رہی ہیں، آقا فرما دینے سمہ اورے جابی، پھر میں اس سیڑھی تے چڑھ لگ پینا ہاں، چڑھدا میں اسمان تے چلا جانا، جبرائیل دروازہ کھڑکا دین دینے، اگو پوچھن والے پوچھ دینے مانا تا آن دینے آنا جبرائیل مما کا تو آڈے نال کونے آن دینے میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ لوگوں کیسا عجیب جیا سما ہوئے گا، میرا آقا آسمانہ تے پہنچ گیا ہے، اللہ اللہ اوتھے جناب اگے جناب استقبال ہو رہا ہے، فرشتے سلام کر دے پہل، ہس دے مل دے پہل، اہلاً سہلاً مرحبا کہیں دے پہل، نالے جناب ہسی جان دے نے، نالے خوشی دا اظہار کر دے پہل۔ ایک فرشتہ جیڑا ہے انہیں جناب ملیا بھی پوری طرح ہے، ہاتھ بھی انہیں ملایا ہے، ارے جناب اہلاً سہلاً بھی کیا ہے، لیکن ہسیا کوئی نہیں ہو، سارے جناب تیرے تے مسکراہٹ نہیں آئی۔ اللہ تے نبی پوچھ دینے جبرائیل او جیڑا فرشتہ ہے بڑا عجیب جی رنگ ویکھیا ہے، اینا تا ساریاں نے میں نو ہس کے بلایا ہے، ہس کے خوش آمدید آکھیا ہے، انہیں بلایا تھا ٹھیک ہے، ہاتھ بھی ملایا ہے، اہلاً سہلا بھی کیا ہے، لیکن وہ ہسیا پتہ نہیں کیوں نہیں، پتہ نہیں میرے نال ناراض ہے۔ آقا نو عرضاں کر دینے جناب جبرائیل اے میرے سونے محبوب جی او فرشتہ کیویں ہسدا ہوئے آ، او تا دروغہ ہے جہنم دا، تے جہنم دا جیڑا دروغہ ہے او کدے ہسیا ہی نہیں۔ اللہ اللہ جیڑا جہنم دے دروغے نے او ہس سکدے،
انہاں دی ڈیوٹی یہ ہو جائیے تے جڑے فرشتے نے نا اللہ دے اللہ کی فرما رہے نے وما خلقت الجن والانسان الا لیعبدون فرمایا اللہ نے جنات انساناں نو بنایا ہے اپنی صرف عبادت واسطے بنایا ہے لوگو دنیا والیو میری تیری عبادت ہور انداز دی میری تیری عبادت ہور رنگ دی ہے لیکن جیڑی فرشتیاں دی عبادت ہے او نہ تا کھاندے نے نہ پیندے نے نہ شادیاں نہ پیوی نہ بچے نہ کاروبار نہ دکانداریاں انہاں دی تا جناب خوراک ہی ہے کہ جو رب نے دسیا ہے انہاں نے بچا لیا نے اور انہیں فرشتے نے کہ اللہ دے حبیب فرما رہے ہیں جیڑا بیت اللہ دا ایک واری طواف کر کے فرشتہ چلا جاندہ ہے او دی قیامت تک واری نہیں ہوانی او دی واری فرشتے دی واری انہیں فرشتے نہیں اللہ دے تے آ نظرہ تینو قرآن دی سیر کرا جاواں جنہ نے رب دا عرش اٹھایا ہویا ہے سورہ مومن تے 24 سپارہ فرمایا الذین یحملون العرش ومن حولہ ویستغفرون للذین آمنوا اللہ دا عرش چکی کھلوتے نے انہاں دی ڈیوٹی یہ ہو جائیے انہاں نے رب دا عرش اٹھایا ہویا ہے نالے عرش اٹھایا ہویا ہے نالے کی آندے پہل وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا اللہ جڑے بندے تیرے نال ایمان لے آول ساڑی التجا تے درخواست انہاں نو معافیاں دے کے تے جنتیاں ٹکٹائیں عطا فرما دے اوتھے بھی کھلوتے نے تے تواڈیاں میریاں گلاں کر دے پہنے تواڈے میرے واسطے ترلے مار دے پہنے آندے نے اللہ جیڑا جیڑا بندہ مومن ہے ساڈی درخواست انہاں نو معاف کر دے انہاں نو بخش دے اللہ اللہ میرے ویر میرے بھائی میرے آقا پہلے اسمان تے پھر دوسرے اسمان تے پھر تیسرے چوتھے پنجویں چھویں اسمان تے نال نال نبیاں دے نال ملاقاتاں ہوندیاں جا رہی ہیں آقا دے نال نبی جڑے نے ملاقاتاں کر دے جا رہے نہیں ستویں اسمان تے پہنچ جاندے نہیں اوتھے ایک بیت المعمور او جڑا بیت معمور نام اوتھے فرشتیاں دا رب نے کر بنایا ہے او دے طواف کر دے پہل او دے اردا گرد چکر لگان دے پہل جویں میرے تیرے واسطے رب نے بیت اللہ بنایا ہے اللہ مینوں تینوں بیت اللہ دیاں زیارتاں دی توفیق عطا فرما دے اللہ مکہ ویکھن دی اللہ مدینہ ویکھن دی توفیق عطا فرما دے وے اوے میرے ویرو میرے بھائیو او بیت معمور ہے ستویں اسمان پھر اگے چلے جاندے نہیں سدرۃ المنتہا جاندی ہے جڑا سدرۃ المنتہا تے زمین تو جاندا ہے سدرۃ المنتہا تک پہنچدا ہے اگے جان دی اجازت نہیں جڑا اوپروں آندا ہے او سدرۃ منتہا تک آندا ہے اوتھے آ جاندا ہے انہوں تھلے نہیں آنا جبرائیل اوتھوں تک پہنچ جاندے نہیں لیکن جڑا میرا تیرا محبوب پیغمبر ہے اللہ نے ہور عزتاں دے چھڑیاں مولا فرما رہے نے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى اللہ
اللہ اللہ رب دا تے میرے پیر محمد دا اینا کو فاصلہ درمیان چ رہ گیا ہے. اللہ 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 میرے آقا نو اینی عزت عطا فرمائیں مرتبے عطا فرمائیں. مفکان کا بک حسین او ادنا آجرا تیر کمال دے نچلے والا حصہ جیڑا ہے اینا تے رب دا فاصلہ رہ گیا ہے. اللہ اللہ اوتھے پھر ہم کلامیاں ہون لگ پیندیاں رب نال گلاں ہون لگ پیندیاں. آقا فرماندے نے سونیا میں تیرے واسطے تحفے تحائف لے کے آیا. میرے محبوبہ کہ ہو جائے تحفے لے کے آیا ہے. اللہ اللہ اگلے دن نا انڈیا دا وزیر اعلیٰ آیا سی تے تواڈے وزیر اعلیٰ نے انہوں بھیڈاں دتیاں. کی دتیاں؟ بھی تو آیا ہے تیا بھیڈاں لئی جا ساڈے ولوں تحفہ. میرے آقا محبوب گئے نے تے تحفہ کے ہو جیا ہے. فرمایا التحیات للہ والصلوات والطیبات. فرمایا سونے اللہ جی میریاں زبانی عبادتاں بھی تیرے واسطے ہی. اللہ میریاں مالی عبادتاں بھی تیرے واسطے ہی. اللہ میریاں جانی عبادتاں بھی تیرے واسطے ہی. اللہ ذکر ہوے گا تے تیرا ہوے گا, تیرے تو علاوہ کسے دا ذکر نہیں ہو میں کردا. اللہ میں مال دیواں گا, اللہ دولتاں لٹاواں گا, صرف تیرے نام دیاں لٹاواں گا. اللہ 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 جانی عبادتاں بھی ہون گیاں تے صرف تیریاں ہی ہون گیاں. میرے ویر میرے بھائی اللہ کول تحفے لے کے جاندے آنا. میرے ویر میرے بھائی اللہ نے پھر انہاں نو جنت دی بھی سیر کرائی. جس لئے جنت دی سیر کرائی اوتھے جا کے میرے آقا ٹرے جا رہے اگے اگے ایک پیراں دا کھڑا کاری ہے. محبوب پوچھ دے نے جبرائیل آ کون میرے اگے اگے ٹریا جاندا ہے. اللہ دے نبی نو دسیا گیا ہے لوکو دنیا والیو مرتبے ملدے نے تے محنتاں نال ملدے نے. ارے مقام ملدا ہے عزتاں ملدیاں نہیں تے قربانیاں نال ملدیاں نہیں. جنہ قربانیاں رب واسطے کیتیاں ہوون اللہ واسطے ہی. اللہ اللہ جبرائیل فرما رہے اے میرے سونے آقا محبوب پیغمبر اے جڑا اگے پیراں دا کھڑا گئی تیرا غلام بلال زمین تے چلدا پیا ہے. انہاں دے پیراں دا کھڑکا اس جنت اندر پہنچدا پیا ہے. اللہ اللہ بلال پھر ایویں نہیں بلال بنے. بلال نے مارا کھا دیا نے تے رب واسطے کادے واسطے. ہن بخار ہی 2 دن چڑھ جائے نا تے آندا جناب ساڈی واری سو ہی گیا ہے دوڑدا ہی نہیں رب جیڑا ستا ہی پیا نعوذ باللہ تے استغفر اللہ. تے بلال ہی سن رنگ دے کالے رنگ دے کالے موٹے موٹے بولنے ارے زبا کپڑے پھٹے ہوئے نے تے جڑے سن امیر المومنین جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس لئے امیر المومنین بن جاندے نہیں تے بلال نو ایک دن بلایا ہے. آدھے نے بلال ذرا اپنے کمر تو کپڑا تے اٹھانا. بلال نے کپڑا اٹھا لیا ہے تے بلال دا جس لئے کپڑا کمر تو اٹھیا ہے تے اتھے ٹوئے پہ ہوئے نہیں سوراخ بنے ہوئے نہیں اندر انگل چلی جاندی ہے. جناب امیر المومنین انہوں ویکھ دے جا رہے اکھاں تو آنسو جاری ہو جاندے نے. آندے نے بلال تو دین واسطے انیاں مارا کھا دیاں نے انہیں دکھ سائی انیاں مشکلات دیاں کاٹیاں چو گزری ہیں. اللہ اللہ بلال آندے نے اے امیر المومنین جدو مکے والے مینوں لٹا لیندے سن ارے جناب کولیاں بلدیاں تے لٹایا جاندا ہے اوپر مینوں لٹا کے نام پتھر پاڑی پاڑی رکھ دیتے جاندے نے. میری پیپ تے خون گردا جا رہی ہے کولے پج جاندے نے میری کمر دی اندر ٹوئے پہ جاندے نے. تے اسے واسطے تا امیر المومنین عمر فاروق بلایا کر دے سن ہاذا سیدنا اے ساڈا سید تے سردار ہے بلال ساڈا سید ہے. اللہ نے پھر مقام دیتا ہے
اللہ اللہ جدو نماز تے کھلوتے ہوندے نے مسجد نبی دی اندر کھلوتے ہوندے ایک پاسے جناب ابو بکر کھلو جاندے دوسرے پاسے عمر فاروق کھلوتے ہوندے تے درمیان دی اندر کالا جہا بلال کھلوتا ہوندا ہے نعرہ تکبیر شان بلال حبشی شان بلال حبشی حضرت مولانا تعلیم صاحب یزدانی ہاں جناب آقا آ کے پھر واپسی پوچھ دے نے بلال نو بلال کیڑا تو ایسا عمل کرنا ہے کہ تینوں اللہ نے اینا مقام عطا فرما دیتا ہے ہس کے عرض کر دینے سونیا محبوبہ میں اپنی زندگی دا ایک مشن بنایا ہے کہ جدو بھی میں مسجد دی اندر داخل ہونا پاویں نماز واسطے جاواں پاویں بغیر نماز تو مسجد اندر جاواں پہلے میں 2 رکعتاں پڑھ لینا تے پھر میں مسجد دے ہور کام کار کرنا پتہ نہیں اللہ نے میرا یہ ہوئی عمل قبول کر لے اللہ اللہ تے جنت سے جاندیا جاندیا نا ایک کتاب سے میں پڑھیا اور لکھ دا ہے پی نبی ڈگ پہ نبی استغفر اللہ ڈگ پہ تے جلدی نال نا پیر عبدالقادر جیلانی گیا انہاں موڈا دیتا موڈا دے کے تے پیغمبر نو کھڑیا کیتا پی کھڑا ہو خیر میرے تگڑا ہو ذرا اس سے واسطے وہ دستگیر بن گئے کی بن گئے دستگیر بن گئے لوگوں میں پھر پوچھے آئے کنوں میں کہا یار تو آڈی ہے فلانی کتاب چاہ اس طرح لکھے آئے حضور اتھے ڈگے کیوں نعوذ باللہ اہے حورانے کیلے کھادے سن تے کیلے دیا چھلکے جڑے سن نہ جنت چھوڑ چھڑے سن نعوذ باللہ بالکل ہی جھوٹ ہے بالکل ہی جھوٹ ہے اے بہتان ہے میرے آقا محمد تے صلی اللہ علیہ وآلہ وسلم تے آقا نے پھر جنت دی سیر فرمائی تے جس نے واپس آئے نا عمر فاروق نو کی فرما رہے رضی اللہ تعالیٰ عنہ فرمایا عمر میں تیرا جنت اندر محل ویکھی ہے بڑا ہی سونا ویکھی ہے بس باروں ویکھی ہے میرا دل کردہ سی کہ میں اندر بھی داخل ہو جاواں لیکن اندر بی بی ایک بیٹھی ہوئی سی اللہ اللہ میں نو تا غیرت آ گئی میں عمر فاروق دی اجازت تو بغیر اندر کیوں ٹر جاوا آقا نو عرض کر دینے سونیا تسی اندروں بھی ویکھا ہوا میرے ویر پھر جہنم دے بھی ویکھے نے عذابات ویکھے نے پھر اللہ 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 دے کول واپس آ جاندے نے فرمایا سونیا تو ہی میں نو تحفے لے کے آئے اور میرے بھی تحفے ویکھنا جڈا اچا بندہ ہوئے گا وہ تحفے بھی اچے ہی دے گا میرا رب جیڑا ہے بہت ہی اچھی شان والا ہے آقا نو فرما رہا ہے اشہد اللہ الہ التحیات للہ والصلوات والطیبات ان اگوں تحفہ شروع ہوئے ہیں السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ یہ تھے آکے تحفہ ختم ہو گیا ہے اللہ نو عرضہ کر دینے سونے اللہ جی میرا تاوج تذکرہ ہو گیا ہے تے میرے آنے کا لوکاں دا تذکرہ نہیں ہویا میرے جڑے مومن امتی نے انہاں دا وچ تذکرہ نہیں ہو آیا لوگوں کتھے تیرا میرا محبوب میرا تیرا خیال رکھ رہی ہے اللہ فرما دینے السلام علینا وعلا عباد اللہ الصالحین ویچ نیکا بندیاں دا بھی تذکرہ آگی ہے تے نالی اللہ فرما رہا ہے اے میرے محبوب میں تیری امت واسطے بھی ایک تحفہ دین لگا اللہ جی او کی تحفہ ہے فرمایا 50 نمازاں میں ہونا تے 24 گھنٹیاں جو فرض کر چھڑیاں کنیاں نمازاں کنیاں کنیاں پڑھ دیو ہون خیر نال اللہ اللہ تے جس لئے 6ویں اسمان تے میرے تیرے محبوب پیغمبر آئے نا تے اوتھے تو آڈا میرا ایک خیر خواہ بیٹھا ہویا تو آڈا میرا ایک خیر خواہ اونا پوچھیا کہ اے میرے اخی اے میرے پھرا کی ملے آئی
فرمایا مینوں رب نے 50 نمازاں دتیاں نے امت واسطے لے کے جا رہے ہاں تے جناب موسیٰ کلیم فرماندے نے میں امت دا امتحان بڑھا لیا ہے میں بھی اپنی امت وال گیا امت نے مینوں پڑھنے ہی پائی رکھی ہے ہر ویلے ایہو جے مسائل ہر ویلے اوکھے اوکھے کام دس دے رہن لہذا اے تیری امت نے 50 نمازاں نہیں ہو پڑھنیاں جاؤ ہن ویلا جے رب کول جا کے درخواست کرو کٹ کروا لو کٹ ہو جاون گیاں اللہ اللہ میرے آقا محبوب واپس جا رہے ہیں اللہ جی تھوڑیاں جہیاں کٹ کر دے وہ ایک روایت دے مطابق 10 کٹ ہو گئیاں ایک روایت دے مطابق 5 کٹ ہو گئیاں پھر واپس آئے موسیٰ کلیم پوچھ دینے کنیاں کٹ ہوئیاں آقا فرما دینے اینیاں کٹ ہو گئیاں فرمایا پھر واپس چلے جاؤ اور کٹ کروا کے آؤ ارے پھیرے تے پھیرا مروائی جا رہا جناب موسیٰ کلیم کلی جا رہا کٹ دیاں 5 نمازاں رہ گئیاں اللہ دے نبی جناب موسیٰ کلیم فرما دینے اے پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیری امت نے 5 بھی نہیں ہو پڑھنیاں یہ دے وچوں بھی کوئی کٹ کروا لیا ایک میں نو بہتا عاشق نبی دا آندھا جی جتھے اگے انہیں پھیرے مارے سانے ایک اور بھی پھیرا مار کے 5 دا بھی رڑا کڈی آنا ہے جی اللہ اللہ ہو جا بھی عاشق ہے تے جس لے 5 رہ گئی آقا فرما دے نے موسیٰ کلیم جی میں نو تا ان شرم آن دیئے کہ میں 5 وچوں بھی کٹ کرواواں ان عرشاں والے دا اعلان آیا ہے فرمایا سونیا محبوبہ میری امت نو جا اپنی امت نو جا کے اطلاع دے دینی کہ جناب جے 5 پڑھو گے تے لیکن ثواب میں تو انہوں 50 دا ہی دیواں گا ثواب کدا دیواں گا ہیں 50 ہی فرض کٹ دیاں 5 ہو گئیاں نے تے جے 5 پڑھو گے تے میں تو انہوں ثواب 50 دا ہی دیواں گا لیندے ہو ثواب آج 5 کنے پڑھیاں نے خیر نال کنے 5 پڑھیاں نے آپ کئی اس طرح کر دے پہ جائے اللہ پڑھن دی توفیق عطا فرما دے اللہ اللہ 5 نمازہ فرض تے یارو جے 50 پڑھنیاں پہ جاندیاں 24 گھنٹے کیوں بھائی ذرا اندازہ لگاؤ پھر ہر ویلے ریونڈی پہنچیا ہونا سی ہے لوٹا مسلح ہاتھ وچ ہر ویلے جناب اللہ اللہ ہے میرے ویر میرے بھائی میرے آقا تشریف لے آ رہے ہیں واپس پھر اونا رستے راتوں رات ایک حصے دی اندر پھر بیت اللہ صبح اٹھے میرے آقا علیہ السلام اس طرح بیت اللہ دے نال ٹاسنا لگایا ہے بیت اللہ دے نال ٹاسنا لگایا ہے مکے والے آ گئے مکے والے آ کے آندے نے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آج رات دی کوئی نوی تازی تے دس کوئی نوی تازی تے سنا آقا فرما دے نے پھر سن لو آج رات میں نو اللہ لے گیا ہے میں مسجد اقصی پہنچے ہاں ساریاں نے کنہ نو ہاتھ لا لے آندے نے جھوٹو جھوٹ مسجد اقصی جکی میں پہنچ گیا ہے مسجد اقصی دا سفر ہے او تا مہینے سوا مہینے دا سفر ہے تو راتوں رات کی میں پہنچ گیا ہے او فرما دینے او مکے والیوں میں پہنچیا ہی نہیں میں 7 آسمانہ دی بھی سیر کیتی ہے میں 7 آسمانہ دی سیر کر گئی راتوں رات میں واپس تھے تو آڑے کول آ گیا او کنہ نو ہاتھ لائی جا رہا ہے جھوٹو جھوٹ کیتی جا رہا ہے دوڑے جا رہا ایک جڑا انہاں دا شیطانہ دا چیئرمین شیطان سی نام انہیں جا کے ابو بکر دا دروازہ کھٹکھٹایا ہے جس لئے ابو بکر دا دروازہ کھٹکھٹایا ہے ابو بکر صبح دا سہانا جیا ویلا ہے باہر نکل آندے نے جناب عمر بن شام جی جدا نام میرے آقا نے ابو جال رکھی ہے او دروازے تے کھلوتا ہوئے ہے آندے نے جناب سردار جی کیویں صبح صبح آنا ہوئے ہے ارے جناب بلال ارے میرے آقا دا غلام ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ انہوں مکے دا چودھری تے سردار آندہ ہے آندے نے ابو بکر کوئی بندہ ایک ہوئی کہ میں راتوں رات بیت المقدس پہنچیا من لویں گا
मान लवेगा। अबू बकर फरमाते ने ना ना ज़हन तस्लीम नहीं करदा, दिल नहीं मनदा कि रातों रात मस्जिद अक्सा पहुंचा होवे। महीने सवा महीने दा सफर है, ना उदो रेल गड्डियां, ना फ्लाई कोचा, ना एसी हिनो, ना भाई हवाई जहाज। और ये इंतजाम उदो है नहीं, रातों रात पहुंची है। किवें पहुंची है? दिल नहीं मनदा, ज़हन तस्लीम नहीं करदा। फिर जल्दी नाल बोल के आंदा पक्का रवी, पक्का। अबू बकर नूं आंदा पक्का रवी। आहे ओ बंदा कह रहा है मैं 7 आसमानां ते पहुंचिया, 7 आसमानां दी भी सैर कीती है, रातों रात मैं वापस फिर मक्के आ गया। अल्लाह अल्लाह। वो आंदे ने अबू बकर मन जाएगा। आंदे ने किवें चौधरी सरदार मन्ना, ज़हन तस्लीम नहीं करदा, अकल जिहड़ा है अकल दंग रह गई है। अरे दिल नहीं मनदा पिया। अरे पहेलियां क्यों बुझाई जाना है, असल हकीकत जरा मैनू दसना। आंदे ने ओ तेरा पीर मुहम्मद बैठा होया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ फरमा रहा है मैं रातों रात भी गया, मैं मस्जिद अक्सा पहुंचिया, मैं 7 आसमानां दी सैर कीती है। अबू बकर नू पहले पक्कियां कर लिया है, जिसले हकीकत हाल खुले है अबू बकर जल्दी नाल बोल पैंदे ने ए सरदार, ए जनाब चौधरी साहब, ए मेरे शहर दिया रहन वालिया, जदों मेरे पीर मुहम्मद दी वारी आई है, इत्थे ज़हन तस्लीम करे ना करे, दिल मन्ने ना मन्ने, अरे अकलां जेड़ियां ओ बेशक तस्लीम ना करन। मेरे पैगंबर अगर फरमा रहे बिल्कुल गैवी ने, अरे आसमाना दी भी सैर होई है, वापस भी रातों रात आ गए ने, मेरा ईमान हो जिया है। तकबीर, शाने सदीक़ अकबर, हज़रत मौलाना तालिब साहब यज़दानी। ज़हन ते तस्लीम करन दी बात नहीं, जदों आका मुहम्मद दी बारी आ जाए सल्लल्लाहु अलैहि वसल्लम, उथे जनाब ज़हन दिल तस्लीम बेशक ना करे, ये मनना पेगा कि आका जो फरमा रहे ने बिल्कुल हक ते सच फरमा रहे हैं। इस वास्ते आसमान वाला बोल पैंदा है, फरमाया वजा बिसिद्की व सद्दक बिही उलाइका हुमुल मुत्तकून। एक सच्चा आया है, दूसरा उस सच्चे दियां तस्दीकां करने वाला है। सच्चा कौन है? मुहम्मद ओदियां तस्दीकां अबू बकर करने वाला है रजी अल्लाह ताला अन्हु। मेरे वीर मेरे भाई मेरे आका, फिर मैं क्यों ना अर्जा कर जावा। फरमाया सुबहानल्लज़ी असरा बि अब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू मिन आयातिना इन्नहू हुवस समीउल बसीर। इधर उधर फेरे मार के ना फिर मेरे आका दे कोल कट्ठे हो गया मक्के वाले, ते मक्के वाले कट्ठे हो गए की आंदे ने ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, एक दस ना जिथे मस्जिद अक्सा पहुंची है, उस मस्जिद अक्सा दे दरवाजे किन्ने सन, उन्हां दियां खिड़कियां किन्नियां सन, ओदे रोशनदान किन्ने सन, बाले ते छतीरियां किन्ने सन। क्यों भी मेरे आका उथे दरवाजे वेखण गए सन, दरवाजे गिनन गए सन है जी, खिड़कियां दरवाजे गिनन गया सी, बाले सतीरियां गिनन गया सन। अल्लाह अल्लाह, जिस मसीते तुसी पंजे नमाज़ां पढ़दे हो बाबे हो, इन्ना अरसा तुहानू उत्थे गुजर गया है, उस मसीत दे दरवाजे किन्ने ने इत्थे दस सकदे हो? खिड़कियां किन्नियां ने, बाले सतीरियां किन्ने ने? जिथे 5 वक्त अरसा गुजर गया नमाज पढ़दे नू, उत्थे सानू याद नहीं, लेकिन मेरा आका तो एवं लम्हात वास्ते पहुंचे उथे। ते आका फिर आका ही है नाम, रब रब भी है, रब रब भी है नाम,
रब जेड़ा अपने नबी नू किसे पासियों भी झूठा नहीं होण देंदा। अल्लाह फरमा रहा ने मेरे महबूब पैगंबर अगे तेनू मैं बैतुल मकदस लै गया, हुण मैं बैतुल मकदस तेरे कोल लै आना, बैतुल मकदस तेरे को ले आना। बैतुल मकदस मेरे आका दे सामने लिया रखी है। आका नू फरमांदे ने ए मेरे महबूब पैगंबर ए मक्के वाले जिवें सवाल करते जा रहे इन्हां दे सवालां दा जवाब देंदे चले जाओ। ए पुछदे ने दरवाजे किन्ने ने, हुण तां मैं तेरे सामने ले आंदा इन्हां नू जनाब सामने वेख के दस देवो अरे खिड़कियां किन्नियां। अल्लाह अल्लाह मेरे वीर मेरे भाई अल्लाह ऐलान फरमा रहा है सुबहानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलम मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा अल्लज़ी बारकना हौलहू लिनुरियहू आयातिना इन्नहू हुवस समीउल बसीर।